أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. تھوڑی جی بیس کم کر دو بٹن پہ، تھوڑی جی بیس زیادہ نہیں، 1 پوائنٹ. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. قال الله تبارك وتعالى في مقام آخر: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے، جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا، رنج بخش، گنج بخش، فیض عالم. درود و سلام اس ہستی مقدس تے، میرا مالک، میرا اللہ، میری اور تہاڈی طرفوں آمینہ دے لال، عبداللہ دے چن، مکے دے در یتیم، سیما دے ویر، بدر منیر، جناب محمد کریم، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم تے میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے آخری نبی، آخری رسول تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے. بہت پیاری آمین سی اور تانوں کہنی بھی چاہیے سی. میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستو، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستو، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر انشاءاللہ العزیز میں چند گزارشات اس حوالے نال عرض کراں گا. شور کم کرو، شور.
کہ واقعہ کرب و بلا سارے دوست سارے بھائی تمام قسم دی محبت تمام قسم دا پیار تمام قسم دیاں قوت سماعت اور تمام قسم دی توجہ میرے وال کریا جی میرے پیارے نبی میرے سوہنے نبی 19-20 دا فرق ہے ساری کائنات دے سردار نبیاں دے امام جناب محمد سارے درود پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیارے نبی نے جو فرما دیتا جو کہہ دیتا وہ حق اور سچ ہے، اور میں مالک الملک دی توفیق او دے فضل او دے احسان نہ اس بات دا آغاز اس طرح کراں گا کہ میرے نبی نے احد پہاڑ دے اتے کھڑیاں ہو کے احد پہاڑ ہلیا جنبش دے اندر آیا جی میں زلزلہ پچھال ہوندا ہے تے میرے پیارے نبی نے اس پہاڑ نو حکم فرمایا کہ رک جا، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھڑا ہے و شہیدان، اور تیرے تے 2 یا 3 شہید کھڑے ہیں، اور ایک صدیق کھڑا ہے، ایک نبی کھڑا ہے اور ایک صدیق کھڑا ہے و شہیدان، تے تیرے تے 2 شہید کھڑے۔ میرے نبی نے کہہ دیتا مراد نبی دماد علی، ذرا کہو رضی اللہ پیار نال رضی اللہ تعالی عنہ۔ یقیناً صدیق نو صدیق آکھیا، عمر عثمان علی نو شہید آکھیا، اور عمر مسجد نبوی دے اندر مصلی رسول تے شہید ہوئے۔ حضرت عثمان اچھی کبو حضرت رضی اللہ تعالی عنہ مدینہ الرسول اندر شہید ہوئے، اور حضرت علی نو بھی جام شہادت نوش کروا دیتا گیا۔ مننا پڑے گا جو میرے نبی نے فرمایا وہ حق اور سچ، دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں، سونے نبی دی زبان ساڈے واسطے کوئی سبق یاد نہ ہوئے، اے ہوئی سبق یاد کر کے لے جاؤ کہ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ ماشاءاللہ تواڈی محبت تے تسی بول دے ہو، بولنا چاہیے، حق تے جی دی زبان چپ رہے او دے تے شک پہ جاندا ہے، تے ہمیشہ حق بولو اور سچ بولو، پاویں کسے نو لگے کوڑا، پاویں کسے نو ہووے کلانج دی پیڑ، اسا انشاءاللہ حق کہندیاں رہنا تے بول دیاں رہنا۔ میرے بھائیو نبی پاک دے غلاموں ذرا گل تے غور کرے آج، میرے نبی نے کہہ دیتا کہ میرا حسین شہید ہے، اور میرے نبی نے کہہ دیتا کہ میرا پتر حسن او حسن ہے کہ جدے وجہ تو 2 عظیم مسلمان گروہاں دی کی ہوئے گی
صلح ہوئے گی. اے میرا پتر سردار ہے اور اے میرا پتر شہید ہے. میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستوں، پھر مننا پائے گا کہ صلح ہوئی حضرت حسن دی وجہ تو دو مسلمان گروہاں دی جیڑی لڑائی چل دی آ رہی سی اور اس لڑائی دی صلح ہوئی. حضرت حسن نے سین کر دیتے، آکھیا لوگو میری صلح معاویہ نال تے معاویہ دی صلح میرے نال تے ادھر صلح ہوئی. اسا من لیا کہ جس سید نے جدے نال صلح کی تھی ساڈی بھی او دے نال صلح تے پیار ہے. کیوں؟ سید نے دسیا کہ اے دے نال ساڈا پیار ہے، اے دا ساڈے نال پیار ہے. اور آ جڑا سید ہے اینو جدو کیا گیا کہ بیعت کرو، اس سید نے آکھیا ٹھہر جاؤ، ایڈی جلدی نہیں، آؤ. اے کون ہے؟ اے دا نام ہے حسین. ذرا اچھی بولو رضی اللہ تعالیٰ. عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا، ذرا توجہ کرو اینا لفظاتے. اور مسلمانوں، میری سرکار دے سینہ پاک دے قرآن آیا، وما آتاکم الرسول فخذو. جو میرا پیغمبر دیندہ انہوں لے لو، جو میرا پیغمبر کہندہ انہوں من لو، جو میرا پیغمبر دے رہا انہوں پکڑ لو، جو میرا مصطفیٰ کہہ رہا انہوں تھام لو، انہوں من لو. سمعنا و اطعنا. سادہ دے لفظہ دے اندر اشارہ کرنا چاہنا، اس بات انج غور کر. اور جدہ پاک نبی دے سانگ یارو پیار ہو گیا، بھامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. ہاتھ نبی دے پڑھائی جن نے ناتھے اپنی چھٹی ساتھے اپنی تے گل کاتھے اپنی، بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا. بھامیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. اس واسطے میں عرض کرنا چاہنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے غلامات دے غلامات دے غلاموں، ذرا ان لفظات غور کرنا. میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے غلامات دے غلاموں، ذرا ان لفظات غور کرنا. یہ کون ہے؟ ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ. ان لفظات ذرا غور کر دے جانا. یہ کون ہے؟ ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ. ان لفظات غور کر. میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دی زوجائے محترمہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر والی. اور مسلمانوں، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. ذرا ان لفظات دوبارہ غور کرنا. میں قرآن دی اس آیت دی تلاوت کراں. میرے پیغمبر دے غلامات دے غلامات دے غلاموں، اللہ دی عزت دے عظمت دا واسطہ دے کے گل کرنی چاہنا. اللہ اعلان کر دیتے کی آکھیا، النبی اولا بالمؤمنین. میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے قرآن آیا. میرے داتا نے اعلان فرمایا، خلاق عالم نے اس بات نو اس طرح دسیا، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. ماں دے پتر کہن سبحان اللہ، ماں عائشہ دے پتر بھی کہن سبحان اللہ، ماں خدیجہ دے پتر کہن سبحان اللہ، ماں جی ماریا کتبیہ دی اولاد کبے سبحان اللہ.
ماں حفصہ دے پتر اچھی ذرا کہن سبحان اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بھلاوانے میرے اللہ تیرا نام لیا میرے مولا تیرا نام لیا ٹل جاندیاں بھلاوانے تیرے نام وچ اللہ سپاوائی سپاوانے تیرا نام لیا آمینہ دے لال سانو جان تو عزیز نے بھائی کلیم اللہ حسینی صاحب آمینہ دے لال سانو جان تو عزیز نے گل وچ شک ہے کوئی ساری دنیا ایک پاسے آمینہ دے لال کلے ہی ایک پاسے کل کائنات ستے زمینہ ستے آسمان بھائی عبدالرزاق ناصر صاحب قربان کر دئیے سونے مصطفیٰ دیاں قدمہ تے جڑی توڑ پئیے او دے اتوں اچھی نہیں بولے ذرا پھر کبھو آمینہ دے لال سانو جان تو عزیز نے توجہ آمینہ دے لال سانو جان تو عزیز نے پر نبی دیاں بیویاں جو پر نبی دیاں بیویاں جو ساڈیاں اماواں نے تیرا نام لیا میرے مولا میرے داتا تیرا نام لیا میرے اللہ تیرا نام لیا ٹل جاندیاں تے میرے نبی کدے گھر آرام فرما رہے نے ماں جی ام سلمہ ایک باری سارے بولو رضی اللہ تعالی عنہا عزیزان من آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آرام فرما رہے نے تے میرے پاک پیغمبر دی زوجاتیاں نظرم جدوں پیاں مسلمانوں میرے آقا آرام فرما رہے نے خواب مصطفیٰ دا تے رب دا قرآن پڑھنا چاہنا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافوا میرے اپیرا ذرا توجہ کر میرے پاک پیغمبر علیہ السلام نو خواب آیا حضرت ابراہیم علیہ السلام نو خواب آیا تے کی آکھیا یا بنیا انی ارا فی المنام میرے پترا میں تیری گردن تے چھریاں چلا رہا ہوں حالت خواب اندر اور مسلمانوں حضرت یعقوب علیہ السلام نو خواب آیا تے کی ویکھیا یا بنیا انی ارا توجہ کرنا لفظ عمل حضرت یعقوب علیہ السلام نو خواب آیا تے کی آکھیا یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتی کا اور میرا اے عقیدہ تے مسلک کہ نبی دا خواب وحی ہویا کردہ رؤیا الانبیاء وحی اور مسلمانوں مسجد رمضان تے اندر ہاتھی ٹیکسٹائل مل اندر آنے والوں ذرا انہا لفظات تے غور کرنا میرے پیغمبر نو خواب آیا اور ایک خواب ایسا آیا کہ خواب اندر ویکھیا کہ حضرت حسین رضی اللہ تعالی میرے
عطیرہ کون حسین اے جگر گوشائے بطول حسین رضی اللہ تعالیٰ میرے عطیرہ خواب آیا کہ میں ویکھ رہا ہوں کہ حضرت حسین نو شہید کر دیتا گیا عراق دی سرزمین دے اتے حضرت حسین دی گردن تے خنجر چلا دیتے گئے نے یہ خواب مصطفیٰ دا راوی حدیث ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دی خواب اندر وکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح اپنا اے بازو اپنے گوڑیاں تے رکھے آؤ یہ سر مبارک اس طرح رکھ لے آؤ میرے آقا آپ دیدہ ہو گئے نے میرے پیغمبر آنسو بہارے نے اور مسلمانوں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر کا رونا یوں ہی بیکار جاتا ہے آج میرے پاک پیغمبر علیہ السلام رون لگ پہ تساروں قطار رو رہے نے ماں ام سلمہ نے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کس بات نے روا دیتا کس وجہ تو آپ دیدہ ہو گئے ہو کس وجہ تو پریشانیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے لکھے آؤ تے آکھے آؤ اے ام سلمہ میں خواب اندر لکھے آؤ کہ میرا شہزادہ میرا پھول حسین شہید کر دیتا گیا اور مسلمانوں دوسری روایت کہ ماں ام سلمہ نے فرمایا کہ میرے گھر اندر آمینہ تلال علیہ السلام آرام فرما رہے نے تے میں دیکھیا کہ آمینہ تلال فی یدی تربتو حمرانا قلبها فقلت ما هذه التربة یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میں دیکھیا میرے پاک پیغمبر علیہ السلام نیند تو بیدار ہوئے نے میرے آقا جاگ جاندے نے اور ستیاں اچانک اٹھ کے بیٹھ جاندے نے تے میں دیکھیا تے پاک پیغمبر علیہ السلام پریشان نے ہاتھ دے اندر مٹھیاں نے اتنا مٹھیاں نو کدے سجے ہاتھ تے کدی کھبے ہاتھ تے پلٹ دینے اور کدی کھبے تو سجے تے اور کدی سجے تو کھبے تو تے میں وکھیا تے میں آکھیا اللہ دے پاک پیغمبر میں سوال کرنا چاہنی ہوں ما هذه التربة یا رسول اللہ ذرا اونچی کہو صلی اللہ نبی پاک دا نام سن کے کی کرنا چاہیے نہیں بولے درود پڑھنا چاہیے درود تے جڑا درود نہ پڑھے ہو کی بخیل تے بخیل جنت وچ تے ہر جمعے میں ہی سمجھاواں گا تانوں محمد نہیں آواز آئی محمد ہو رچی صلی اللہ علیہ وآلہ وسلم عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نال پیار کرنے والو حبیب خدا احمد مجتبی دی محبت دا دم بھرنے والو میرے پیغمبر دی زوجاؤ تے مومنہ دی ماں نے کی آکھیا ما هذه التربة یا رسول اللہ اے مٹھیاں کاتیاں مٹھیاں آخر میں پوچھنا چاہنی ہوں تسی میرے بستر تے آرام کر رہے اور ستیاں اچانک اٹھ کے بہ گئے ہو ہاتھ دے اندر مٹیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے کیا کھیا اللہ دے نبی نے کی فرمایا اور مسلمانوں دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دائی نہیں اور سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں تسی منہ تو نہیں بول دے اپنی زبان نو کھولیا کرو تائید حق دی کریا کرو آکھیا قال اخبرنی جبریل علیہ السلام ان هذا يقتل بأرض العراق للحسین
آسمانہ تو جبریل آیا اور انہیں مینوں دسیا کہ آ جڑی زمین ہے یہ عراق دیاں مٹیاں لے کے آیا انہاں مٹیاں تے تیرا شہزادہ حسین شہید کر دیتا جائے گا۔ اور مسلمانوں میں دو گلاں عرض کیتیاں اور تیسری بات عرض کرا تے گل چلا دیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام ہے، میرے پیغمبر دا جانثار، میرے آقا دا فداکار حضرت عبداللہ ابن عباس، ذرا پیار نال کہہ دو رضی اللہ تعالی عنہما۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام کی اندر رأیت النبی صلی اللہ علیہ وسلم بیما یری النائم بنصف النہار۔ ذرا پھر کہہ دو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اور مسلمانوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا یہ نوکر تے خادم کی اندر بیما یری النائم بنصف النہار۔ ایک دن میں ویکھیا دن دا ٹائم تے میں ویکھیا اور میں آرام کر رہا تے ستیا مینوں خواب آیا۔ اس خواب دے اندر میں ویکھیا کہ میری سرکار میرے آقا آئے نے اور انہاں دیاں کپڑیاں تے جناب مٹیاں پئیاں ہوئیاں، داڑھی دے اُتے مٹیاں، بدن تے مٹیاں میں ویکھیا تے میری سرکار تشریف لے آئے نے تے میں پاک پیغمبر علیہ السلام نو ویکھیا کس حالت دے اندر بیادی قارورۃ فیہا دمن۔ او ہاتھ میرے پیغمبر دے ہاتھ دے اندر ایک شیشی ایک بوتل نظر آئی اور او دے اندر خون نظر آیا۔ جدوں میں پاک پیغمبر علیہ السلام تو سوال کیتا میں آکھیا قال ھذا، میں آکھیا سونےو اے جڑی تواڈے ہاتھ دے اندر بوتل اے جڑی شیشی اے دے اندر خون کس طرح دا؟ قال ھذا ما ھذا قال ھذا دم الحسین واصحابہ۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے کی جواب دیتا؟ ذرا توجہ کرنا ان لفظاں وال۔ حضرت ابن عباس نے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ قربان ہو جان، آقا جی گل کیے میں سوال کرنا چاہنا کہ ہاتھ دے اندر شیشی دے اندر تیل دی بجائے خون نظر آ رہا ہے تے میرے پیغمبر نے آکھیا اے جڑا خون ہے میرے حسین دا تے میرے حسین دیاں سجناں دا، میرے حسین دیاں دوستاں دا، میرے حسین دیاں یاراں دا، میرے حسین دے غلاماں دا، میرے حسین دیاں صحابیاں دا یہ خون نظر آ رہا ہے۔ اور مسلمانوں میرے پیغمبر نے اس جگہ تے بھی دسیا کہ حسین شہید ہو جائے گا۔ ذرا توجہ کرنا ان لفظاں وال۔ اج میرا حسین مدینہ شہر اللہ تینوں مدینے لے جائے یا الہی دکھا دے وہ مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ اور مسلمانوں اے مدینہ شہر دے شہر اندر اے کون ہے جڑا آیا اے دے پل آن والا آیا؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ جس طرح میں مظلوم مننا اسی طرح میں حسین مظلوم منیا۔ اور مسلمانوں اے میرا حسین رضی اللہ تعالیٰ عنہ اے نول ولید آیا۔ اس ولید آکھیا حسین میرے ہاتھ تے بیعت کر یزید دے نام دی، یزید واسطے بیعت لین آیا۔ اور مسلمانوں میرے حسین نے بیعت نہ کیتی۔ حضرت عبداللہ ابن زبیر نو آکھیا رضی اللہ تعالیٰ عنہما، حضرت عبداللہ ابن عمر، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما انہاں بیعت نہ کیتی۔ میرا حسین مدینے
نکلے آؤ اور دل اندر خیال آیا کہ شہر مکہ کے اندر چلا جانا میرے اپیرا حج دے ایام قریب نے میرا حسین مدینے نکلے آؤ اور مسلمانوں جدو حسین نے مدینہ چھڑے آؤ اکھیاں آپ دی داتے دل پریشان نظر آیا اے مدینہ جس گلیاں دے اندر حسین چل دارے آؤ جنہ گلیاں دے اندر حسین کھیل دارے آؤ جنہ گلیاں دے اندر حسین بچپن تو لڑکپن دی طرف آیا لڑکپن تو جوانی دی طرف آیا اجی بڑھاپے دی طرف جا رہا حسین رضی اللہ تعالی ان ذرا محبت نال کہو ہے ایک باری رضی اللہ تعالی ان توجہ اللہ سانو حسین دی محبت نصیب فرما دے اللہ حسین دا پیار نصیب فرما ذرا اچھی کہو آئیاں لکھ ہنیریاں آئیاں لکھ ہنیریاں کہر دیاں کربلاواں دے خونی میدان اندر ہمیں سخت و سخت ازمائش ایسی پورے ہوئے سن اس امتحان اندر باطل حق دے دریا وچ روڑ دیتا جی میں تن کے روڑ دینے طوفان اندر حسینیت لوگوں یہ سبق سکھام دیئے خوبیت نہ منیوں جہان اندر حسینیت لوگوں یہ سبق سکھام دیئے یزیدیت نہ منیو جہان اندر میرے اپیرا میرے پیغمبر دا شہزادہ حسین چلے آپ مدینیوں نکلے آؤ اور مسلمانوں روزہ رسول دے کولوں گزر دے آؤ اکھیاں بھرے آئی آؤ دل دیا دھڑکنا تیز ہو گئی آؤ اج نانے نو سلام کر کے حسین جا رہے آؤ تے کہندہ نانا نہ جانے دوبارہ آواں کہ نہ آواں اور مسلمانوں حسین جا نہیں رہے آؤ میرا اللہ لا کے جا رہے آؤ حسین جا نہیں رہے آؤ میرا رب لا کے جا رہے آؤ اُدھی بجا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میری سرکار نے آکھے آؤ یہ میرا شہزادہ شہید کر دیتا جائے گا انہوں شہید کر دیتا جائے گا یہ ہوئی حسین مکہ شہر اندر اور مسلمانوں مسلم بن عقیل نال آل عقیل دے شہزادے نال نے حضرت حسین دا کنبہ قبیلہ حضرت حسن دیاں کلیاں حضرت حسین دے شہزادے حضرت مسلم بن عقیل حضرت عقیل دی آل اولاد اس جگہ تے میرے عقیرہ حسین دے بھائی حسین دے پتیجے حسین دا رشتہ دار تے کنبہ قبیلہ یہ نال نے اج میرا حسین آیا رضی اللہ تعالیٰ انہا مکے والے پیار کرنا شروع کیتا آکھے یا حسین آیا حسین آیا حسین آیا ہر کوئی کہندہ حسین چل دا نبی پاک یاد آ جاندے نے حسین دی ٹور تو مصطفیٰ یاد آ جاندے نے اے او حسین جڑا اپنی گردن تو پیرا تک مصطفیٰ جیسا لگ دا چل دا تے مصطفیٰ جیسا پھر دا تے مصطفیٰ جیسا بیندہ اٹھ دا تے مصطفیٰ جیسا میرے پیغمبر دی مصابہت یہ کون حسین ہے جدے پارے میرے پیغمبر آکھے آؤ فاطمہ اے تیرا لال علم تعلمی ان بکاہو یؤذینی انہاں روایا نہ کر انہاں رونا دیا کر اور مسلمانوں اے ہوئی حسین صحابہ دے اندر مکے اندر تے حسین پیارا مدینے دے اندر تے حسین بولو تے سیار سبحان اللہ نہ کہو میری گل دا تے جواب دیو جے مکے وچ تے حسین نو پیار ہو رہا ہے جے مدینے وچ تے حسین نو پیار ہو رہا ہے تھوڑا تھوڑا آگے ہو جاؤ دروازہ خالی کرو تھوڑا جا آگے ہو ایک قدم آگے ہو جاؤ اللہ تعالیٰ جزا دے توجہ حسین جتھے بھی یہ کیے پیارا حسین پیارا ایک نو نہیں سب نو پیارا تے کون حسین ذرا اچھی بولو کون حسین رضی اللہ عزیزان من میرے مسلمان ویرا
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامان دے غلاموں سرا انہا لفظات غور کرنا محبت پیار نال عرض کرنا چاہنا ہر کوئی پیار کر رہے آوے ادھروں اہل کوفہ نو خبرہ مل گئی آؤ پتہ لگ گیا حسین مکے آ گیا مدینہ شہر چھڑ دیتا گیا تے مدینے تو مکے دی طرف روانگی ہے اج حسین مکہ شہر اندر مکے دے اندر کو جناب اج چلوا کرتے چلوا پروزے ہر کسی نو پتہ چل گیا انہاں عراقیاں تے کوفیاں خط لکھنا شروع کر دیتے نے آکھیا حسین آ جا حسین آ جا ہر کوئی کہندا حسین اسی تیرے باپ نال پیار کرن والے حسین تیرے بھائی حسن نال محبت دا دم بھرنے والے حسین آ جاؤ اسی تیرے نال وفا کرانگے حسین آ جاؤ اسی تیرے نال پیار کرانگے حسین آ جاؤ اور مسلمانوں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ وال ایک نہیں دو نہیں دو ہزار نہیں بلکہ 12,000 خط آئے نے صرف 12,000 خط نہیں بلکہ 18,000 خط اہل تشیع تے سنیاتی کتاباں دے اندر اہل سنت تے اہل تشیع دیاں کتاباں دے اندر حوالہ جات نے کہ حضرت حسین وال 18,000 خط آئے نے رضی اللہ تعالیٰ تے میرا حسین پڑھ دا خط اس جگہ تے میں میسج دینا چاہنا ہوں ہر ایک نو کہہ دینا چاہنا ہوں ہر دوست دی نظر یہ جملہ کرنا چاہنا ہوں ہر چمکن والی چیز نو سونا نہیں کیا جا سکتا ہر ہاتھ ملان والا دوست نہیں ہویا کر داؤ اس نوجوان نو خبر کہ فرادیے کیمیں دے فراد کر دینے اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں ہر رون والا دوست نہیں ہو سکتا ہر چمکن والی چیز سونا نہیں ہو سکتی اور مسلمانوں ہر ہاتھ ملان والا دوست نہیں ہو سکتا اس جگہ تے پیغام آئے نے آکھیا حسین آ جا رضی اللہ تعالیٰ تے امام حسین نے خط پڑھے نے اور انہاں خطانو پڑھن تو بعد صرف ایتھے بس نہیں بلکہ 60 تو 61 کوفی آئے نے انہاں کہیا حسین آ جاؤ اسی تو نال لے کے جانا چاہنے آؤ حسین سسی تو آڈی معیت دے اندر سفر کرنا چاہنے آؤ حسین آ جاؤ اہل کوفہ دیاں خطان دا جوابے ہوئیے ہر کوئی کہندا حسین فصلاں پک گئی آؤ حسین موجاں تے بہاراں لگ گئی آؤ حسین آ جاؤ تسی خطیب ہوو گے اسا سامعین ہوواں گے حسین آ جاؤ تسی امام ہوو گے اسا مقتدی ہوواں گے رضی اللہ تعالیٰ تے امام حسین نے جان داؤ جدوں ارادہ کر لے آؤ عزم دل چزم کر لے آؤ اور مسلمانوں حضرت عبداللہ ابن عباس آئے نے آکھیا حسین نہ جانا حضرت عبداللہ ابن عمر آئے نے آکھیا حسین نہ جانا حضرت عبداللہ ابن زبیر آئے نے آکھیا حسین نہ جانا ابو ہریرہ آئے نے آکھیا حسین نہ جانا صحابہ نے آکھیا حسین نہ جانا وہ دی وجہ ایو ہوئی نے جنہ تیرے باپ نال وفا نہ کیتی جنہ تیرے بھائی حسن نال وفا نہ کیتی حسین کوفی لائیو بھی حسین ایو تو ہورنے تے وچوں ہورنے حسین نہ جانا تے میرے حسین وال خط انے آ چکے نے اور اس 60 دے قریب اس جگہ تے کوفے والے آ چکے نے آکھیا سی سردارم حسین آ جاؤ حسین آ جاؤ ساڈے نال جانا پسند کرو حضرت حسین جان دیاؤ جدوں تیاریاں کر لیاؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے رب دے قرآن دی تلاوت کی دیئے واہ حسین قاری قرآن حسین واہ حسین نمازی حسین واہ حسین تہجد گزار حسین واہ حسین میرے پیغمبر تے دل دا چین تے قرار حسین
رضی اللہ تعالی اس حسین دے سامنے رب دا قرآن پڑھیا گیا اور مسلمانوں اج ساڈے سامنے قرآن دی تلاوت ہوئے ساڈے تے اثر نہ کرے میرے پاک پیغمبر علیہ السلام دا جناب فرمان آ جائے ساڈی صحت تے اثر کوئی نہ ہو اے حسین ہے جنہیں ثابت کر دیتا سمعنا وَأَطَعْنَا جدو قرآن آ جائے صاحب قرآن دا فرمان آ جائے تے فوراً عمل کرنا حضرت حسین دے سامنے رب دے قرآن دی تلاوت کی جا رہی ہے وَسَابِرُهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اے قرآن دی جدوں آیت آئیے میرے حسین آکھیا کہ مسلم قریب آ جاؤ اے کون ہے مسلم بن عقیل اے حضرت حسین دا چچا زادے اس جگہ تے میں اے بھی جملہ کہہ دے آؤ خون جڈاں بھی پتلا ہوئے پانی نالوں تے گاڑا ہویا کر دے اور نوا تو ماس کدے جدا نہیں ہوندا اور مسلمانوں جڑا اپنا ہے وہ اپنا ہی ہویا کر دے حضرت حسین ویکھے آؤ سجے کھبے اگے آکھے یا مسلم آ جاؤ حضرت مسلم بن عقیل نو روانہ کیتا آکھے یا جاؤ کوفے والیاں کولو میرے واسطے بیعت لے لو میرے واسطے حمایت لے لو حضرت مسلم بن عقیل اور دو کلیاں چل پئی آؤ اہل کوفہ دی طرف روانگی ہو گئی ہے اور کوفے والیاں استقبال کیتا حضرت مسلم بن عقیل آکھے یا مسلم آ گیا اور مسلمانوں گھل مقام آؤ ایک نہیں دو نہیں 40,000 بندیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لئیے حضرت مسلم بن عقیل نو آکھیا کہ حسین آ جائے حسین آ جا رضی اللہ تعالی امیر عقیرات جدوں پیغام آیا آکھیا حسین آ جاؤ ایتھے بہاریں بہارانے ہر کوئی اپنا ہر کوئی وفادار ہر کوئی پیار کرنے والا ہر کوئی محبت کا اظہار کرنے والا ادھروں جناب کون ہے اس کوفہ دے اندر جڑا گورنر ہے او دا نام نعمان بن بشیر رضی اللہ کہہ دو رضی اللہ تعالی عنہ مسلم بن عقیل دا استقبال نعمان رضی اللہ تعالی عنہ روکو منع کرو تے جواب آیا کہ میں اہل بیت نال الجھنا بولو بولو الجھنا لڑنا جھگڑنا لڑائی کسے دی میں اپنے گل کیوں پاواں اقتدار کسے دا میں اقتدار تے کیوں روڑا پاواں وہ بھی کنہ نال گلشن مصطفیٰ دیاں کلیاں نال صلی اللہ علیہ وسلم توجہ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کرن والے نعمان بن بشیر نو معذور جدو کیتا گیا نعمان نکلیا کہتا ٹھیک ہے اللہ دی سپرد بستر نال لیا کپڑے نال لے تے مدینے دی طرف روانہ ادھر ابن زیاد آ گیا دوری اقتدار تورا اضافی چارج کہ ایس ایچ او ادھر ڈبل اختیار ڈی ایس پی صاحب اے بھی علاقہ تسی لیڈ کرو اے بھی تسی کرو ابن زیاد نو کیا گیا کہ جاؤ حالات ٹھیک نہیں جا کے کنٹرول کرو صفات ظالم جدو پتا جو سی یزید نو کہ چولاٹے کھاچے ابن زیاد تے ابن زیاد نو نامزد منتخب کرن دی کوئی ضرورت ہے ایسی بولو ذرا حسینیوں ہے ایسی کوئی ضرورت کیوں بھیجیا وجہ کی جڑے سوال تسی کر دے ہو ناسبیو کہ حسین گیا کیوں کی لین گیا معاذ اللہ استغفر اللہ تسی حسین نو باغی تک کہو تے عثمان دی زبان چپ رہ جائے ہو نہیں سکدا کیوں نہیں ہو سکدا حسین اج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے اور حسین کون ہے رضی اللہ تعالی ان حسین ہوئے جدے بارے میری سوچ میری فکر میری آواز ہے ذرا توجہ کر کسی نے دل سے پوچھا
بتا بتا کیا حسین ہے؟ کسی نے دل سے پوچھا بتا حسین کیا ہے؟ دھڑک دھڑک کے بول اٹھا صدا صدا حسین ہے۔ شان اہل بیت سے سبھی کے سبھی بے مثال ہیں، شان اہل بیت سے سبھی کے سب بے مثال ہیں، کوئی نہیں حسین سا، حسین بس حسین ہے، کوئی نہیں حسین سا، حسین بس حسین ہے۔ عمر سے چل عمر تک، عمر سے چل عمر تک، بشر سے چل بشیر تک، بڑے بڑے یہ کہہ گئے سب سے بڑا حسین ہے، بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے۔ عجب لڑی ہے جنگ بھی، عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، ہو اس سے بڑھ کر جیت کیا، یزید تھا حسین ہے۔ نہیں مزہ آیا؟ حسین ہے۔ ایک باری کہو واہ حسین، پھر کہو دو دفعہ کہو واہ حسین، واہ حسین، واہ حسین واہ۔ تسی دو باری کہنا سی پر تسی بھی لگدا با ٹھلے مٹھے جے رولا ہی ہے، جیڑا حسینی ہوئے او دا نعرہ تے کلے دا بڑا پارا ہوندا ہے۔ اللہ سانو حسین دی محبت دے اندر جینا تے مرنا سکھا دے۔ ذرا ہو رچی کہو عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامان دے غلامان دے غلاموں، ذرا ان لفظات تے غور کرنا۔ میرے حسین دا اقاصد نمائندہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی جناب اہل کوفہ نے وکھیا ام ہانی دے گھر، ہانی بن عروہ دے گھر یہ ہوئی مسلم بن عقیل نظر آیا، انہوں گرفتار کر لیا گیا اور مسلمان اسے مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا، بلند و بالا چھت تو گرا دیتا گیا اور مسلمانوں انہاں کوفیاں دی وفات پیار ویکھو۔ حضرت مسلم بن عقیل جدو زمین تے گرے نے اس چوک دے چرستے دے اندر ایک کوفی بے ایمان آیا، حضرت مسلم بن عقیل تڑپ دے نظر آئے نے، میرے عقیرہ جدو تڑپ دے آؤ اے لگتا مار دے آؤ، اس لاشیں چو جان نکل رہی ہے۔ یہ کوفی دوڑ کے اگے آیا، انہیں گردن تے چھری چلائیے، آنکھیں چھریاں کیوں چلائیاں نہیں، ظالمہ کیوں گردن تن تو جدا کر دیتی آؤ۔ یہ نبی دی آل وچوں یہ تے حسین دا سفیر تے نمائندہ حسین دا وزیر ہے، کس وجہ تو ظلم کیتا یہ کہندا مینوں تڑپ دا نظر آیا، پھر میں آکھیا تڑپنا نہیں چاہیے، یہ تڑپ دا نہیں ٹھیک، مینوں ترس آیا تے چھری چلا دیتی ہے۔ یہ محبتاں کوفے والیاں دیاں اور مسلمانوں ادھروں میرے حسین وال پیغام آ چکے آؤ، ادھروں مسلم بن عقیل نے اپنے شہزادیاں تے کلیاں نو آکھے آؤ رات پوے گی تے نکل جانا، مکہ شہر دی طرف جیڑا قافلہ جاندہ ہوئے گا او دے نال مل جانا میرے شہزادیوں اور مسلمانوں۔ انہاں بچیاں نو ویکھے آگے آؤ، رات دیاں تاریکیاں رات دا اندھیرا، یہ دو بھائی نے میں تے کہا کرنا بھائی بھائیاں دیاں باواں ہوندیاں نے، آ میرے عقیرہ میں ویکھے آؤ کتے بھائی گلزار نظر آؤندے نے، کتے بھائی ناظم نظر آؤندے نے، میں ویکھے آ کسے جگہ تے بھائی آسم نظر آ رہے آ، کسے جگہ تے بھائی جوید صاحب مینوں نظر آؤندے نے، کسے جگہ تے نوی نواز سمیر صاحب نظر آؤندے نے، آ میرے عقیرہ کتے ندیم کتے جناب عبدالغفار نظر آؤندے نے، ایک دوسرے نال پیار کردے نظر آؤندے نے۔ آخر وجہ کیے اور ویر ویران دیاں باواں ہوندیاں نے، آ میرے عقیرہ دوویں بھائی سو جاندے نے، یہ جڑا بڑا بھائی ہے انہیں اپنی گود اندر چھوٹے نوں بٹھایا لٹایا سو گیا، اچانک خواب آیا، اس خواب دے اندر چیخ مار کے اٹھے آؤ، یہ ڈراؤنا خواب ہے، آکھیا ویر کی ہویا، آندہ بھائی جان خواب
خواب آیا تے خواب دے اندر میں ویکھیا کہ بابا شہید ہو گئے نے تے بابا کہندے نے پترو نکل جاؤ انہاں سالمات دے نرخے چو ٹر جاؤ یہ گلاں کرتے ہوئے نظر آئے نے اور مسلمانوں مسلم بن عقیل دیاں کلیاں تے شہزادے تے معصوم پردیسی سالا کوئی پردیسی نہ تھی وے میں ویکھیا اے منظر اس جگہ تے بڑا بھائی چھوٹے بھائی نال گلاں کردہ نظر آیا ادھرو ابن سعد آکھے آؤ کہ مسلم دیاں بچیاں نو گرفتار کر کے لے آؤ اس جگہ تے نظر آ جان انہاں نو پھڑ کے لے آؤ اس جگہ تے مسلم بن عقیل دیاں کلیاں دی آواز کرنا تے امر پئیے آکھیا تسی کون ہو یہ جو سمجھ ترجمہ ادا کرنا چاہنا ہو انہاں بچیاں نے آکھے آؤ اسی ہم مسلم دے بچے لانا وارث سانو کوئی نہیں مکے پہنچان والا ذرا گل تے غور کر تو کھینا یہ کہانی ہے ہی کوئی نہ یہ تے درد بریاں کہانیاں نے یہ تے داستانہ نے سلم دیا حضرت مسلم بن عقیل دے بچے اسی ہم مسلم دے بچے لا وارث سانو کوئی نہیں مکے پہنچان والا کول ابو بھی نہیں کول امی بھی نہیں تے کوئی نہیں ویرن موڑیاں تے چان والا اس جگہ تے نا معصوم بچیاں پکڑیا گیا انہاں نو ہی شہید کر دیتا گیا ادھروں حسین چل پے نے اور میں اس طرح کہنا چاہنا ہوں کہ ادھروں حسین چلے حضرت مسلم حضرت حسین تے اگے کون ہے جیڑا آ کے کھڑا ہو گیا انہوں عبداللہ ابن عباس کہیں دے نے اتنے قریبی رشتہ دار آکھیا حسین نہ جانا حسین نہ جانا حسین جے میں نو پتہ لگ جائے تیری سواری تے اگے میں لمحیاں پہ جاواں گا تسی رک جاؤ گے تے میں لمحیاں پہن تو تھریغ نہ کرا حسین نہ جانا حسین نہ جانا ابن زبیر آکھیا نہ جانا ابن عمر آکھیا حسین نہ جانا آسمان نہ تو آواز ہوندی ہے میرے پیغمبر آکھیا حسین شہید کر دیتا جائے گا میری امت دے چند چھوکرے میری امت دے چند لونڈے انہاں نوجواناں دے ہتھوں میرا حسین شہید کر دیتا جائے گا اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کر کے آیا تھا وعدہ خدا سے کر کے آیا تھا وعدہ خدا سے آج وعدہ نبھانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جو مدینے کی گلیوں میں گھوما جس گلے کو محمد نے چوما ذرا پیار نال مسلمانوں جو مدینے کی گلیوں میں گھوما جس گلے کو محمد نے چوما اس گلے کو علی کا پیارا اس گلے کو علی کا پیارا کربلا میں کٹانے چلا ہے اس گلے کو علی کا پیارا کربلا میں کٹانے چلا توجہ کملی والا تھا
जिसकी सवारी फातिमा का निराला वो कारी। जरा फिर कह दो सुभान अल्लाह। कमली वाला था जिसकी सवारी फातिमा का निराला वो कारी। नेज़ों पे अली का प्यारा, नेज़ों पे अली का प्यारा आज कुरआन सुनाने चला है। अली का प्यारा, तवज्जो करो गल मुकान लगा इस वास्ते अर्ज कर रहे हैं। कमली वाला था जिसकी सवारी फातिमा का निराला वो कारी। नेज़ों पे अली का प्यारा, नेज़ों पे अली का प्यारा आज कुरआन सुनाने चला है। أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين
العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله استغفر الله استغفر الله استغفر اللهم أنت السلام ربي أعني على ذكرك وشكرك وحسن عبادتك لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا كريم يا ذا الجلال والإكرام الہ العالمین سڑے کبیرہ صغیرہ گناہ معاف فرما دے میرے مولا سڑے گناہ دے معافیاں دے قدم پھیر دے اے اللہ جتنے سروے زمین کے بیمار نے سب نو شفا عطا فرما اے اللہ بیماران شفا کاملہ عادلہ عافیہ نافیہ عطا فرما دے میرے مولا اپنی رحمت نال انہاں دوستاں دا بھائیاں دا آنا قبول فرما میرے پیارے بھائیاں دی اللہ اپنی رحمت نال میزبانی مہمان نوازی قبول فرما میرے مولا میرے بھائیاں دے والدین دے درجات بلند فرما انہاں دینی کوشش کافشاں نو نجات دا سبب بنا دے اے اللہ ساڈے وچوں جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے
سب دی بخشش مغفرت فرما اللہ، سب دے والدین نو جنت الفردوس عطا فرما اے اللہ، بیماراں نو شفا دے دے اللہ، بے اولاداں نو نیک اولاد عطا کر دے میرے اللہ، اپنے مقروض بندیاں نو قرضے تو نجات دے دے اے اللہ، جتنے دوست تیرے بندے تیرے بھائی آئے نے اللہ انہاں دا آنا قبول فرما، انہاں نو دنیا آخرت دیا کامیابیاں نال ہمکنار فرما اللہ، انہاں دیاں جائز حاجات پوریاں فرما اللہ، ہادی ٹیکسٹائل مل دے اندر مزید رحمتاں برکتاں نازل فرما اے اللہ، قرآن و حدیث دی برکت نال اللہ رحمتاں برکتاں نازل فرما اے اللہ، قرآن و سنت دے پیغام دی وجہ تو اللہ ایتھو دی لیبر اللہ ایتھو دے منتظمین انتظامیہ سب دے کاروبار جان مال رزق شاہ برکتہ فرما دے اللہ، برکتہ فرما دے، حاسدین دے حسد تو محفوظ فرما، شریرہ دے شر تو بچا، ظالمان دے ظلم تو محفوظ فرما اللہ، میرے بھائیاں دے کاروبار جان مال رزق برکتہ عطا فرما دے اللہ، انہاں دیاں نیک مرادہ پوریاں فرما، نیک حاجات پوریاں فرما، اہل غزہ دی مدد فرما، اہل غزہ دی مدد فرما، مظلوم مسلمانہ دی مدد فرما، اہل اسلام دی مدد فرما، اہل اسلام دی رحم فرما اے اللہ، پاکستان دی حفاظت فرما، اندرونی برونی خطرات تو محفوظ فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔